الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین کرام، سادہ جرا گزشتہ 3 جمعہ تو سبق جاری ہے او حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ دی روایت کردہ او حدیث پاک ہے جیڑی آپ صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے بیان فرمائی جس ویلے حضرت ابن سلام رضی اللہ تعالی عنہ مسلمان ہوئے۔ او سارا پس منظر میں عرض کر چکا ہوں۔ پچھلے 3 اپنے جمعے دے اندر جڑے سبق سارے گزرے انہاں دا خلاصہ آپ صلی اللہ علیہ وسلم اس موقع تے فرمے دے پہ ہن جس ویلے حضرت عبداللہ ابن سلام مسلمان ہوئے، یا ایوہ الناس سلام، اے لوگو سلام نو زیادہ تو زیادہ پھیلاؤ، آپس وچ ملاقات ہوئے، السلام علیکم دا رواج زیادہ دیو۔ نمبر 2 آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اطعم الطعام، کھانا کھواؤ، روٹی کھواؤ، غریب ہے، مسکین ہے، گوانڈی ہے، مہمان ہے، ضرورت مند ہے،
فاقہ زدہ بندہ ہے اس نو روٹی کھواؤ۔ نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سل الارحام، جیرا توارے نال کٹ کے راوے اس نال جڑ کے راو، آپس دے اندر رحم دلی کرو، آپس دے اندر حسن سلوک کرو، واعف عمن ظلمک، زیادتی کرن والا نو اللہ دی رضا واسطے معاف کرو۔ اے سارے پچھلے اسباب دا خلاصہ ہے۔ سلام نو پھیلاونا، کھانا کھواونا، صلہ رحمی کرنا۔ آج سارا آخری سبق ہے تے حدیث پاک مکمل ہوندی پئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے چوتھی جری اپنی گل ارشاد فرمائی، اے فرما کے آخر چ نتیجہ آپ نے بیان فرمایا تدخل الجنت بسلام، سلام پھیلاون نال، کھانا کھواون نال، صلہ رحمی کرن نال، تے چوتھا اج والا سبق انہاں 4 چیزاں تے عمل کرن نال، سلامتی نال، خیر نال، امن نال، سکون نال بہشت برین دے اندر داخل ہوئے سو۔ خلوص دل نال احباب دعا فرماؤ اللہ کریم آپ صلی اللہ علیہ وسلم دے انہاں ارشادات تے ساکو عمل کرن دی توفیق دے کے ساڈا بھی بہشت برینی داخلہ آسان کر دے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم یا ایہا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ دوستانو پچھلے 3 سبق یاد ہیں نا؟ پہلا سبق آپ نے فرمایا ہے افشو السلام، کہنو پھیلاؤ، سلام نو پھیلاؤ۔ نمبر 2 اطعموا الطعام، کہ کھواؤ، کھانا کھواؤ۔ تے نمبر 3 صلوا الارحام، صلہ رحمی کیتی کرو۔ آپ نے چوتھا سبق بیان فرمایا ہے صلو باللیل والناس نیام، اس ٹائم اللہ کریم دی عبادت کیتی کرو، اس ٹائم نماز ادا کیتی کرو، اس ٹائم نفلیاں پڑھیاں کرو اللہ دی رضا واسطے، جر ویلے رات دے ٹائم لوگ ندر کر کے سکون حاصل پہ کریں ہوئن۔ چوتھا سبق صلو باللیل، رات نو نماز پڑھو، تے کیرے ٹائم نماز پڑھو، نفلی نماز، تہجد دی نماز لوگ جس ویلے ندر دے اندر ہوئن۔ انہاں 4 چیزاں دے پورے کرن نال بڑے سکون تے سلامتی نال تساں جنت دے اندر داخل تھی ویسو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن قیامت دے میدان وچ سارے لوگ جمع ہو سن اللہ دے دربار وچ، قیامت دے میدان دی حاضری برحق۔ محبت نال دوست عید کرن، سارا سوال جواب فرشتے نوٹ کرن، اللہ بخشی دا ذریعہ بناوے۔ قیامت دے میدان دی حاضری برحق تے اگے بھی دوستانو حوالہ سنے نہ ود یاد کرے کیویں حاضری ہونی ہے۔ اللہ فرمیندن والا قد جئتمونا فرادا کما خلقناکم اول مرہ وترکتم ما خولناکم وراء ظہورکم۔ آیت نمبر 94 ہے۔
سورۃ الانعام 7واں پارا دہاڑے قیامت دے اللہ اعلان فرماونا ہے مینوں اللہ ہون دی قسم ہے تساں ایویں کلے کلے میں اللہ دے دربار وچ حاضر تھے ہو جویں میں اللہ نے پہلی نہار تانوں پیدا کیتا ہے نہ سر تے پگڑی نہ پیراں جُتی ہاتھ بھی تواڈے خالی بندہ جس ویلے دنیا تے آیا ہے دوئے ہاتھ خالی ہونے سردار صاحب خان صاحب ملک صاحب جڑے دنیا تے اکھ کھلے دے پہلی نہار دوئے بندے دے ہاتھ خالی ہونے جڑے دنیا تو ٹرن لگے اس ویلے بھی بندے دے ہاتھ خالی ہونے اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے تے جڑے قیامت دے میدان وچ آیا اس ویلے سر تے پگڑی نہیں ہونی پیریں جُتی نہیں ہونی ہاتھ بھی بندے دے خالی ہونے اللہ کریم نے فرمایا وَتَرَكْتُم مَّا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ مینوں اللہ ہون دی قسم ہے جڑا عیش و عشرت دا سامان جڑا جاہ و جلال دے اسباب میں اللہ کریم نے تو کو دنیا جڑی تے ہن بڑا سارا ساز و سامان کان دے بچھو دنیا دے اندر سٹ کے آئے ہو نہ کوئی ریا تے نہ کوئی راسی ہکے رنگ تے جاری راتی سمیں غفلت دے وچ ایویں کردیں ظلم ازاری اچن چیچ پروانہ پوسی موت والا بلاوا ونجنے اچن چیچ پروانہ پوسی اتے تھی سیا ترت تیاری غلام حیدر وٹھے دوئے جہانی جدی چھیکڑ گئیے ماری پرواہ ہی نہیں فلمہ دے تھے موت آ گئی گانے سن دے موت آ گئی رقص تے ڈانس کریں دے موت آ گئی چھیکڑ گئیے ماری قیامت دے میدان دی حاضری آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن فرشتہ آواز دے سی حضرات آدم علیہ السلام کل گھن کے تے قیامت ہونی پیدا ہونے والے جتنے بندن قیامت میدان حاضر ہن اس فرشتے دی آواز سارے قیامت میدان دے اندر حاضر ہوئے ہوئے بندہ دونی اللہ کریم پہنچا دے سی تے فرشتے نے اللہ دے حکم نال سڑ مار کے آکھنا ہے او کڈے گئے لوگ جڑے دکھ تے سکھ دے اندر اللہ دیاں حمداں کرے نے انہیں ہن کیرا جملہ دوستاں کو سنایا ہم دکھ ہویا سکھ ہویا حمداں اللہ دیاں کرنے ہونے ہن او بندے کڈے گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن سارے محشر دے میدان وچوں انہاں بندہ کھلو بننے اللہ اساں بندے اسیں جڑے دنیا دے اندر دکھ ہویا زبان تے وظیفہ ہوندا ہی الحمدللہ اللہ جڑے حال جو رکھے اساں راضی ہیں یہ خوشی اللہ تو دے میں ہاں زبان تے ہوندا ہی الحمدللہ اللہ جے خوشیاں نال رکھے تاں اساں تیری تقدیر تے راضی ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن جنہاں دکھ سکھ وچ اللہ دیاں حمداں کیتیاں رب العالمین دے حکم نال فرشتے اعلان کر کے آکھنے تساں اے 8 دروازے کھلے پے وے بھج کے چلے ونجو بہشت برین دے اندر اللہ ساریاں کمی بیشیاں تواڈیاں رحمت نال معاف کیتیاں دکھ سکھ دی مثال سمجھ نہ آوے آؤ تانوں پچھلی اپنی تاریخ دے اندر گھنویاں حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ بہت وڈے کاروباری بندے تاجر بندے اپنے مریداں دے شاگرداں دی جماعت دے اندر بیٹھے ہوئے نا آ کے مرید نے اطلاع دیتی حضرت جڑا سامان تجارت دا بھرا ہویا بحری جہاز تواڈاں دا پیا ہے او غرق تھی گیا پانی دی موجاں دے اندر بڑا نقصان ہوئے بڑی پریشانی بن گئی ہے ایک شے بھی باقی نہیں بچی حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی زبان وچوں نکلے الحمدللہ سنن والے حیران نقصان دی خبر سنیے دکھ دی خبر سنیے پریشانی دی خبر سنیے الحمدللہ تے جس ویلے دوجی دیوار ہوئیے وقت بیا بندہ بھجدا ہے حضرت جری کل خبر پہنچی ہے او جہاز تواڈا سامان والا غرق نہیں ہویا او تا ہور تاجر دائی تواڈے تو نہیں غلط خبر پہنچ گئی ہے تواڈا سامان دا بھرا ہوا جہاز خیریت نال سمندر دے کنارے تے لگ چکا ہے حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ
اللہ علیہ نے اے خوشی دی خبر سن کے فرمایا الحمدللہ. مرید تے شاگرد چیخ اٹھے. حضرت گل سمجھ نہیں آئی. دکھ دی خبر سنن تو بعد الحمدللہ, سکھ دی خبر سنن تو بعد الحمدللہ. حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ فرمایا جڑے ویلے نقصان دی خبر پہنچیے میں اپنے دل والے پاسے توجہ کیتیے کہ نہیں میرے دل دا یقین اللہ نال تا نہیں ترٹا, میرے دل دا یقین انہیں اللہ نال لگا ہویا ہے. میں کہ الحمدللہ. تے جس ویلے خوشی دی خبر سنیے اپنے دل والے پاسے نظر کیتیے دیکھن دل دے اندر وڈائی تے میں تا نہیں آ گئی, دل دی انہیں اور توجہ اللہ نال لگی ہوئی. میں کہ الحمدللہ. اے جماعت ہر لوگ سوکھی جلہ دی حمدہ کرنا لی. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن فرشتے نے اعلان کرنا ہے او بندے کدے گئے او معاشر دے میدانی جمع ہون والے او بندے اٹھی کھلو من جس ویلے لوگ اپنے بستراں دے اتے نرم گرم گدیلیاں اتے خواب خرگوش دے مزے گھننے ہونے ہن, آرام تے سکون دیاں ندراں کرنے ہونے ہن. او بندے کدے گئے جڑے نرم گرم بستیاں چھوڑ کے رب العالمین دے سامنے سجدہ ریز تھیویں ہونے ہن. اللہ نے منظر بیان فرمایا قرآن پاک وچ فرمایا تتجافا جنوبہم عن المضاجع. اللہ رب العالمین دا قرآن پاک میرے سامنے مالک کائنات نے منظر بیان فرمایا ہے. اللہ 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 کیرے بندہ دا حال سناون لگے. آیت نمبر 16 سورۃ الف لام میم سجدہ 21واں پارہ. تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. اگلی آیت دا معنی پہلے سنے واتہ کوئی بھی نشانی سنا. اللہ فرمائے فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون. کہ بندے نو کوئی پتہ نہیں جو میں اللہ کریم نے انہاں واسطے اکھیاں ٹھارن واسطے دل ٹھارن واسطے کیڑیاں نعمتاں تیار کر کے رکھیاں ہویاں. کہ بندے نو کوئی پتہ نہیں اللہ کہدے واسطے نعمتاں تیار کر کے رکھیاں نہیں جڑی نعمتاں دا پتہ کہ بندے نو نہیں, کہ کن نے نہیں سنیاں, کہ اکھ نے نہیں ڈٹھیاں. اللہ فرما دے او بندن تتجافا جنوبہم عن المضاجع. لوگ جڑے بستراں دے اتے سونیاں ندراں کرے نے ہوندے ہن انہاں دے پہلو تے کروٹاں بستراں تو وکھریاں تے جدا رہندیاں ہن تے یدعون ربہم اللہ دے سامنے سجدہ ریز ہو کے رب نو یاد کرے نے ہن, پکاراں کرے نے ہوندے ہن. ڈر ہوندا ہی تے اللہ دا, امید ہوندی ہی تے اللہ نال. انہاں لوگاں واسطے میں اللہ ایسیاں نعمتاں تیار کیتیاں کہ اکھ نے ڈٹھا نہیں, کہ کن نے سنا نہیں. دعا کرو اللہ سب کو انہاں چو بنا چھوڑے, آمین. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن فرشتے نے اعلان کرنے وہ کدے گئے لوگ ندرہ کرے نے ہن اے اللہ دے سامنے باتاں کرے نے ہن. اٹھی منن بندے اللہ کریم نے فرماونا ہے اے کھلے پہوے دروازے داخل تھی ونجو بہشت برین وچ. آپ فرمیندن تریجے اعلان فرشتے نے کرنا ہے او بندے کدے گئے جرے کاروبار کرے نا, خرید و فروخت کرے نا, اپنی تجارت کرے نا, سوداگریاں کرے نا, مال ویچے نا تے مال خریدے نا, حلوائی کرے نا, زمیندارہ کرے نا. لیکن آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندنا فرشتے اعلان کر کے آکھنا ہے حلوائی کرے نے ہو یہاں, اپنے کاروبار کرے نے ہو یہاں, اپنی تجارتوں دے سوداگریاں کرے نے ہو یہاں, رب العالمین کو نن بھولے نے ہوں دے. او بندے کدے گئے نا, اللہ کریم نے منظر بیان فرمایا قرآن پاک وچ فرمایا رجال اللہ تلہیہم تجارت
ولا بیان عن ذکر اللہ. آیت نمبر 37 سورۃ النور 18واں پارا. او میں اللہ کریم دے نیک بندے تجارت چوین خرید و فروخت بھی چوین، لیکن تجارت خرید و فروخت حال وہی تے زمیندار رہا انہاں نو اللہ دی یاد تو غافل نہیں کر سکدا. ہر ہر قدم ہر ہر لمحے تے اللہ کریم یاد ہے. فرشتے اعلان کرنے اٹھے نو بندے جنہاں کہ حال وچ اللہ دی یاد نہیں بھلائی. اے 8 دروازے کھلے پے نے، داخل تھی ونجو اللہ تانوں بہشت برین دا وارث بنا چھوڑے. تہاڈا کی عقیدہ اونچا ہے؟ میرا تو ایمان ہے نبی سونے سچ فرمایا ہے. نبی سونے اللہ اللہ. چوتھی گل آپ نے بیان فرمائی، سارا چوتھا سبق آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا جنتی سلامتی نال داخل تاں تھی سو صلو باللیل والناس نیام. لوگ ندرہ کرے دے پہ ہوئے نا تے تسا اللہ کریم دے سامنے عبادتاں کر کے اللہ نو راضی کرے دے پہ ہو تے ساری رات نا یہ بھی حوالہ آدھا بھی ہے. پہلے 19 سپارے دی سیر کراواں. اے میرے سامنے سورۃ الفرقان تے رب العالمین دا قرآن فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خاطبهم الجاہلون قالوا سلاما. آیت نمبر 63 سورۃ الفرقان 19واں پارہ. بندے دی پہچان ہوندی ہے 3 طریقہ نال. انسان دی پہچان دے اونچا خیال راضی ہونے پہچان دے طریقے کتنے؟ 3. پہلا طریقہ انسان دی پہچان ہوندی ہے رفتار نال. نمبر 2 انسان دی سیاپ ہوندی ہے گفتار نال بولن نال. تے نمبر 3 انسان دا تعارف تھیندا ہوندا ہے بندے دے کردار نال. اللہ فرماتے میرے پیارے بندہ دی رفتار کیریے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. میں رحمان دے پیارے بندے ہوئی نا جڑے زمین تے ٹر دن بڑی آجزی نال. اٹھائی رفتار آ گئی. اللہ اللہ بتا دیو کہ میاں لگنا کیوں چاہتے ہیں برکے کھلے تے موڑے دے کپڑا تے ہاتھ وچ بٹیرا ایک ہی ٹورے. ہن چپ کر بیٹھے ہو. دوست کہ میاں لگنا کیوں چاہتے ہیں غلط تھا بیٹھا شاید وہ سچی گل ہی نہ کرا میاں لچ ایک ہی ٹورے. عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. آپ صلی اللہ علیہ وسلم چل دیاں دے ہوئے نا صحابہ کرام بیان کریں دے نا آپ اس انداز نال چل دے ہن دیکھن والے نو معلوم تھی دائی جو آمنا دلال کہیں اتو جلی جھا تو تلے آلے باسیاں دے بین تے زبان مبارک تے لفظ اچھی جگہ تے قدم رکھے نا تا اللہ اکبر. دوستوں کو میں یاد کرائے ہوئے بات محبت نال اللہ دا نام چچے اللہ تاکہ رحمت نال نواز چھوڑے. اچھی جاتے آپ قدم رکھے نا محبت نال رکھے زبان مبارک دے کے ہوندا آئی اچھا اچھا اور اچھا اللہ رحمت کرے کہ اللہ اکبر. تے جھکی جاتے قدم رکھے نا آپ دی زبان مبارک دے ہوندا آئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کہ مانا اچھی جگہ تے قدم رکھے اللہ اکبر. اے میرا اللہ میں آمنا دلال اتنا میں دا بیاں اچھا تھی دا بیاں لیکن اللہ اکبر اللہ جتنا اچھا بھی تھی ونیاں تے اللہ دی بڑائی تے وڈائی دا مقابلہ نہیں تھی سکدا. اللہ میں جتنا اچھا ہوں سب تو وڈا اللہ تو آپے. اللہ اکبر. تلے قدم مبارک رکھے نا اچھا محبت نال اللہ راضی تھی سی کہ سبحان اللہ سبحان اللہ سبحان. تو گل وسار جو چھڑے دے ہن میں کیسے کہ یاد کراواں ود اشارہ سنے گل پھلاونی نہیں گلاں چوں گل نکل دی ہے. سبحان اللہ محبت نال آکھ سو تا ود گل سناواں کہ سبحان اللہ ایک باری بات کہ
سبحان اللہ سبحان اللہ. حضرت سلیمان علیہ السلام دا تخت اڑدا ویندا ہے اپنے درباری نال وزیر تے مشیر نال اتے پکھواں نے پر پھیلا کے سایہ تے چھاں وی کیتی ہوئی ہے. تلے جٹ بندہ کھڑو تے ہل وڑی وچ ہل مرے دا بھی ہے ایویں تخت تے گزرن دی آواز ہے. بندے نے آکھے جٹ بندے نے سبحان اللہ. اللہ کریم نے فرمایا حضرت سلیمان علیہ السلام ہوا نو حکم دے تخت پچھو دے والا تخت پچھو دے وال بھی ہے اتھائیاں کے تخت نو ونج کے لاؤ جتھاں بندہ دیہاتی حل وڑی کھڑو تے تخت آ گئی ہے. حضرت سلیمان علیہ السلام اللہ دے حکم نال تلے تشریف ہنین اکھے جٹ بندے نال ونج کے مسافہ کرو ملاقات کرو سلام دعا کرو تے دیہاتی بندے نو آکھو میرا تخت ویدا دے کے جرا تیرے منہ وچوں نکلے سبحان اللہ. اللہ پاک نے تا سن ہی دے میں سلیمان علیہ السلام دا ویدا بھی ہم مینوں کیرا پتا اللہ نے حکم دے تخت نو بچھا ولاو. اللہ کریم دا سنیا سن کے دیہاتی بندہ میں سلیمان علیہ السلام دا تخت دے کے حیران تھی کیا کہ سبحان اللہ. اللہ فرمیدا بھی ای میرا تخت اتنا قیمتی نہیں جتنا تیرا سبحان اللہ قیمتی ہے. جٹ بندہ حیران تھی گیا ہے کیوں. حضرت سلیمان علیہ السلام فرمایا میرے تخت فنا ونجنی ہے لیکن سبحان اللہ دے دا فنا نہیں آونی. ہن تا دوست محبت نال چاکھو سبحان اللہ سبحان اللہ. آپ تلے قدم رکھے نا سبحان اللہ سبحان اللہ کہ مانا اللہ میں چھکو تے میں دابیاں تلے میں دابیاں لیکن سبحان اللہ اللہ تو تا چھکا تھیون تو پاکے. اللہ کہنے کو جھکا تھی لے نا اے پیارے بندہ دی رفتار. اللہ گفتار کے لیے فرمایا الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما. تے جس ویلے کہ جاہل بندے نال انہاں دا ٹاکرا تھی وے باس مباسا کرن لگے جاہل بندہ جنوں دین تے شریعت دا کوئی پتہ نہیں اس نال انہاں دی گل بات ودھن لگے اگو اللہ دے نیک بندے کے آکھدے ہوندے سلام او میاں صد سلام میں تیرے اوتے اساں تیرے نال الجھنا نہیں چاہندے تکرار نہیں کرنا چاہندے گل اے جئی کرے نن جس نال سلامتی پیدا ہوئے خیر پیدا ہوئے شر پیدا نہ ہوئے تے رحمان دے پیارے بنداں دا کردار والذین یبیتون لربہم سجدا و قیاما جڑے رات گزرے نے سجدے دی حالت وچ اللہ دے سامنے قیام دی حالت وچ. آپ نے فرمایا لوگ ستے پہ ہمیں نفلیاں چو پڑھو سلامتی نال جنت دے اندر داخل تھی ویسو. ساکوں VCR دیکھن دا ٹائم زمینداراں کو راتی مار کے مارن دا ٹائم سیاستاں سنن دا ٹائم سمدے ویلے دو رکعتاں بندہ چا پڑھے رب العالمین دے دربار وچ ایڈی وڈی نیکیاں دے ساتھ تے شر بندے دا لکھا ونجے جو فرشتے بھی دہاڑے قیامت دے رشک پہ کرے ہوئے نا. حضرت آمنہ دلال صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر ہے نا حدیث باغ بھی جائے ایک صحابی گزرے دیکھ دے جو رحمت عالم صلی اللہ علیہ وسلم مسجد وجہن ادھی رات دا ٹائم ہے آپ صلی اللہ علیہ وسلم نماز دی نیت بدھی ہوئی ہے تے قرآن پاک دی تلاوت پہ کریں گے صحابیہ دے میں بھی وضو کر کے نال پچھو آگے شامل تھی گیا میں بھی ہن کھلو گیا نماز وچ. آپ صلی اللہ علیہ وسلم نے سورۃ البقرہ دی تلاوت شروع کر دی تھی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ تلاوت کرے دے گین تے جس ویلے 100 آیتاں تھیاں اے میرے سامنے سورۃ البقرہ دے پہلا پارا کھلا ہویا ہی نے اللہ اللہ آیت نمبر 100 پوری تھی دی بھئیے اوا کلما حدو حدن نبذہو فریق منہم بل اکثرہم لا یؤمنون. سوایتاں جڑے پوری تھیاں میں صحابی دے دل وچ خیال آیا ہے 100 آیتاں دا آپ نے تلاوت کر چھوڑیاں تقریباً پونا سپارہ بندا ہے ہو سکدا ہے آمنہ دلال رکوع چا کرے نا آپ نے رکوع کیتا نہیں. اللہ اگو تلاوت جاری رکھی
صحابیہ نے میں بھی پچھو نال کھلوتا اسی نماز وچ آپ صلی اللہ علیہ وسلم تلاوت ٹائم کرائی رات دا ٹائم جگہ مسجد دے اندر نال بالکل جو حجرائی جس ویلے سورۃ البقرہ مکمل تھی ون لگی ہے تقریباً 2.25 سپارے بننے میرے دل وچ خیال آیا ہے ہن مت آمنا دے لال رکوع کرنے ہوئن آپ صلی اللہ علیہ وسلم رکوع نہیں کیتا تے آپ دی زبان مبارک جو لفظ نکلن اللہم لک الحمد اللہم لک الحمد اللہ مت آمنا دے لال ہن رکوع کرنے ہوئن چاہ اے تقریباً 4.25 سپارے بڑھنے نا آپ صلی اللہ علیہ وسلم نے رکوع نہیں کیتا تے فرماون لگی اللہم لک الحمد اللہم لک الحمد اللہم لک الحمد 3 بار آپ نے فرمایا ہے سورۃ آل عمران دی تلاوت تو بعد تے آپ صلی اللہ علیہ وسلم سورۃ المائدہ شروع کر لی رکعت ہوا سورۃ المائدہ دی جرویلے تلاوت آپ نے کی دیئے صحابیہ دے 5 سپارے بننے ہن آپ صلی اللہ علیہ وسلم رکوع کی دے تے میں نو تھوڑی تھوڑی آواز محسوس ہوئیے آپ صلی اللہ علیہ وسلم پڑھ دے بین سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم اے تسبیح پڑھن تو بعد آپ نے اور بھی کو اللہ دیاں تسبیحات بڑھیاں وہ تو میں کو سمجھ نہیں آ سکیاں آپ نے بڑا لمبا رکوع کیتا ہے اس تو بعد آپ نے جڑے سجدہ کیتا ہے سبحان ربی الاعلی اے تسبیح دے نال نال اور بھی آپ صلی اللہ علیہ وسلم نے وظیفے پڑھے ہیں میں نو کوئی پتہ نہ لگ سکا ہو کہ وظیفے نا میں صرف سبحان ربی الاعلی سمجھے ہے دوسری رکعت واسطے اٹھے آپ نے سورۃ الانعام شروع کر دیتی صحابیہ دے میں تا تھک گیا تے میں تا نماز اٹھائی چھوڑ کے نفلیاں والے پچھو دے ٹر بیاں آپ صلی اللہ علیہ وسلم نے قدم مبارک سج گئے تے رب العالمین نے فرمایا طہ ما انزلنا علیک القرآن لتشقى آیت نمبر 1 تے 2 میرے سامنے 16واں بارہ اللہ فرمیندے نے میرے محبوب ما انزلنا علیک القرآن لتشقى اساں قرآن توڑے تے ای واسطے تا نازل نہیں کیتا جو اوکھے تھی ونجو اوکھے نہ تھی وہ میرے محبوب اللہ کریم میں کہ کراں رب العالمین نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا دوست میری انگلیاں دا اشارہ دیکھیں نا میں آیا سمجھاواں اللہ کریم نے فرمایا یا ایھا المزمل اے کمبل اوڑھن والے میرے محبوب قم اللیل الا قلیلا تہاڈی زبان ہوئے جملہ سنا ہے پر محبت نال سبحان اللہ بعد ہی آکھنا ہے میرے محبوب تاری زبان ہوئے میں اللہ دا قرآن ہوئے تے سنن والا اللہ رحمان ہوئے چاہتا تھا میں یوں ہاں لیکن اللہ قلیلا تھوڑا قیام کیتا کرو میرے محبوب اللہ کتنا کھلو کے قرآن پڑھا رات نو فرمایا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا 9 گھنٹہ دی رات میں مثال پہ رہنا دوستاں کے سمجھے 9 گھنٹے اے فار ایگزامپل مثال 9 گھنٹہ دی رات میرے محبوب صلی اللہ علیہ وسلم 3 گھنٹے عبادت کرو تہجد پڑھو تہاڈی مرضی پچھو کتنے گھنٹے بچ گئے آرام کرو 6 گھنٹے تہاڈی مرضی میرے محبوب اللہ اللہ تے جے کر اوین کس منہ قلیلا او زد علیہ تے جے کر دو اچھا کرو 4.5 گھنٹے پہلا قول کے سمجھائیں ہم دوستوں کو کتنے
ترے گھنٹے کھلو کے میں قرآن سناؤ تہجد دی نفل بھی تہاڈی مرضی ادوات چا کرو 4.5 گھنٹے تساں قرآن دی تلاوت کرو 4.5 گھنٹے آرام کرو تہاڈی مرضی میرے محبوب او زد علیہ تے جے کر 4.5 تو زیادہ 6 گھنٹے کھلو کے میں قرآن سناؤ تہاڈی مرضی لیکن 3 گھنٹے کم از کم آرام تا کیتا کرو میں اللہ کریم تہاڈی تکلیف برداشت نہ کر سکدا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی آپ صلی اللہ علیہ وسلم نو امی عائشہ جڑے عرض کیتے لما تصنع ھذا اللہ دے محبوب کیڑی ضرورت ہے لمبے قیام کرن دی ایڈی لمبیاں تلاوتاں دے سجدے دے رکوعاں دی کیڑی ضرورت ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا اللہ کریم نے میرے اوتے خاص آیتاں نازل کیتیاں تے میں آمنہ دلال جانا ان آیتاں دے شکریے وچ رب العالمین دے سامنے زیادہ تو زیادہ قیام کیتی رکھاں ان آیتیں تو دسنیاں پوسن سورہ دنا آل عمران اے میرے سامنے چوتھا پارہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا آیت نمبر 190 سورہ آل عمران چوتھا پارہ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار اگوی آیات مبارکہ ہن بیان آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی عائشہ اللہ آیتاں میرے تے نازل کیتیاں تے میں آمنہ دلال چاہنا انہاں آیتاں دے شکریے وچ اللہ دے سامنے زیادہ تو زیادہ عبادت کیتی رکھاں یہ آیتاں آپ نے تلاوت کی تھیاں ان فی خلق السماوات والارض آسمان تے زمین دے بناون وچ میں اللہ کیویں آسمان بنایا کیویں میں اللہ نے پانی اتے زمین کھلاری ہے حرکت کرن لگ گئی ہے تے میں اللہ کریم نے پہاڑاں دے ذریعے میخاں وی ٹھوک چھوڑیاں ہاں تے رات تے دی دے آون ونجن وچ دی ویندا پئی ہے راتاں دی پئی ہے رات ویندی پئی ہے دیاں دا پئی ہے دی نو چاننے رات نو تاریکی ہے دی گرم ہے رات ٹھڈی ہے دی وڈا تے رات چھوٹی رات وڈی تے دی چھوٹا اے سارا جڑا نظام چلدا پئی ہے اللہ کریم فرمیندے نا لا دل الباب جے کر میری توحید سمجھنی ہوئے تو عقل منداں واسطے میں اللہ اس وچ بڑیاں نشانیاں رکھیاں اے ہن مستقل ہی عنوان ہے اللہ سیانے کون تکڑے بیٹھے ہو میاں علی تساں کیا دے ہو جے دے گھر دانے اون دے کملے ہی سیانے اے لم یبوج پتہ ٹکے دا نہیں لگدا میاں لی لیا دن جاندے گھر دانے اودے کملے بھی سیانے سیانے ہون دا معیار پیسہ تے دولت بس پیسہ ٹھیک ہے چبل تے بے وقوف جناب جی تورے نال سیانا بندہ ہی کو نہیں زمیندار ہے غلطی کرو جی تسا ٹھیک ہو جی حدیث یاد ہے کہ بھلا بیٹھے ہو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اکرم الرجل مخافت شرہی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے قیامت دی نشانیاں میں جو ایک نشانی یہ ہے کہ وڈیرے بندے دی عزت تھیمنی ہے تاکہ سانو نقصان نہ پہنچاوے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جہدے شر تو بچن واسطے جہدی بدماشی تو بچن واسطے جہدی زیادتیاں تو بچن واسطے لوگ اس نو سلام کریں نا ایسا بندہ اپنا ٹھکانہ جہنم میں سمجھے کیرے خیال انج بیٹھے ہو ہاں اللہ نشانیاں پوریاں تھینیاں بھئی سیانے کون اللہ
اللہ فرمیندے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم. میں اللہ کریم دی کاغذاں وچ، میں اللہ کریم دے دفتر وچ، میں اللہ کریم دے کلام دے بیان وچ او بندے سیانے نا کھلوتن دا وی اللہ یاد ہے، بیٹھن دا وی اللہ یاد ہے، ستے پین دا اللہ یاد ہے. قرآن سامنے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ یہ آیتاں میرے تے نازل کیتیاں تے میں آمنہ دا لال چاہنا اس دے شکرانے وچ میں اللہ دے سامنے لمبا تو لمبا قیام کیتی رکھاں. شکر گزار بندہ میں نہ بنا. اللہ اللہ رب العالمین نے فرمایا ان ناشئۃ اللیل اشد وطئا واقوم قیلا. تے سورت بنی اسرائیل دا حوالہ بھی سنی ونجے. اللہ اللہ اے میرے سامنے 15واں پارہ سورت دانا سورت بنی اسرائیل. چوتھا سبق دوست یاد کریں دے بیٹھے ہو نا. آپ نے فرمایا سلامتی نال بہشت برینی تاں داخل تھی سو. لوگ جنولے ستے پہ ہوئے نو اس ویلے بندہ اٹھی کہ اللہ دی رضا واسطے تہجد دیاں نفلیاں پڑے تاں سلامتی نال بہشت برین داخلہ ملنا ہے. تے سورت دانا سورت بنی اسرائیل میرے سامنے 15واں سپارہ رب العالمین نے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. آیت نمبر 29 سورت بنی اسرائیل 15واں پارہ. میرے محبوب رات دے ٹائم جس ویلے لوگ خواب خرگوش دے مزے گھندے پے ہوئے آرام نال سکون نال ندرہ کرے دے پے ہوئے میں اللہ دی مرضی فتہجد بہی نافلۃ لک اپنے نرم گرم بسترے نو چھوڑ کے میں اللہ کریم دے سامنے کھلو کے میں نو پیار دیاں گلاں سنا. عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. اللہ اللہ میں اللہ تارو مقام محمود دے ساں اس مقام تے کھڑا کرے ساں جرے مقام دا نام مقام محمود ہونا ہے. مقام محمود کے عیدی تشریح انشاءاللہ ربیع الاول کرے ساں زندگی ہوئی انشاءاللہ العزیز. اللہ اللہ حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ فرمینن بندے ترے قسم دے ہونن جماعتاں ترے قسم دی ہونیاں ٹولے تے گروہ ترے قسم دے ہونن. سنن والے بندے حیران حضرت کریاں ترے جماعتاں فرماون لگے عشاء دی نماز جس ویلے ہو گئی ہے ہن لوگاں دیاں ترے پارٹیاں بن گئیاں ترے جماعتاں بن گئیاں. ایک جماعت او ہے کہ جیری جماعت تھوڑی دیر ندر کرن تو بعد تھکیڑا لہاون تو بعد تھکاوٹ دور کرن تو بعد اللہ دے سامنے کھلو گئی ہے. تے جیری جماعت دا ذکر اللہ نے 26 سپارے دے اندر انج کیتا ہے. اللہ فرما دے کانو قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار ہم یستغفرون. سورۃ الزاریات آیت نمبر 17 دے 18. عشاء دی نماز تو بعد کتنیاں جماعتاں بڑیاں ترے. ایک جماعت جیری ندر کرن تو بعد تھکاوٹ لہاون تو بعد اپنے بستر چھوڑ کے کھلو گئے اللہ دے دربار وچ تے کہ پہ کریں کانو قلیلا من اللیل ما یہجعون. ساری رات سمدنن گزار چھڑے دے رات دا کچھ حصہ جاگ دیان اللہ دی عبادت وچ تے ود کے کرے دیان جس ویلے صبح صادق دا ٹائم تھی ویا وبالاسحار ہم یستغفرون. اللہ تو اپنے گناہاں دی معافیاں منگنے ہن. ایک جماعت آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے دو قطریاں دے جہنم دی بھا حرام ہے. کتنے قطرے؟ 2 قطرے.
ایک شہید دا جسم وچوں وہمن والا خون دا قطرہ اس تے بھی جہنم دی بھا حرام ہے تے دوجا قطرہ گناہگار بندے دا اپنے گناہاں دی معافی منگدے ویلے اللہ دے ڈر دی وجہ تو اکھیاں وچوں ہنجو والا وہمن والا قطرہ اس تے بھی جہنم دی بھا حرام ہے۔ ہاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے القبر ینادی کل یوم 4 مرات او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جیری قبر وچ مرن تو بعد بندے نے دفن تھیونے ہے، دو سن دے بیٹھے ہو خیال کرے، جیری قبر وچ مرن تو بعد بندے نے دفن تھیونے روزانہ 4 دفعہ قبر بندے نو حقل مرے دیئے۔ کی میں تو عقیدہ نبی سونے سچ فرمایا، چاکو نبی سونے جیرا اللہ مائی مریم دی جھولی وچ دودھ پیون والے حضرت عیسیٰ نو بلوا سکدا ہے، واللہ زمین ہی بلوا سکدا ہے۔ جیرا پروردگار ابو جہل دے ہاتھ وچ پکڑیاں ہویاں لکیاں تے چھپیاں ہویاں پتھریٹیاں تے گیٹیاں تے کنکراں تو کلمے پڑھوا سکدا ہے، او رب العالمین زمین ہی بلوا سکدا ہے۔ جیرا رب العالمین کھجور دے سکے مڑ نو روا سکدا ہے، او رب العالمین زمین ہی بلوا سکدا ہے۔ اللہ کریم دی قدرت ہوئی، رب العالمین کسے دے قانون دا پابند نہیں، ساڈا اللہ دے قانون نال وی ایمان ہے، اللہ دی قدرت نال بھی ایمان ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے روزانہ 4 دفعہ قبر آواز دے دیئے تے کہیا دیا نہ بیت الظلم، او میرے پیٹی جاون والا بندہ تینوں پتہ ہونا چاہیے میں اندھارے دی جہاں، تو روشنیاں دا آدیے چانے دا دیے، آنا بیت الظلم میں تاریکی دا گھراں، اتھا کوئی چاننا نہیں، کوئی روشنی نہیں، کوئی اجالا نہیں، کوئی سجا کی جھائی تھا نہیں۔ صحابہ کرام حیران، آپ صلی اللہ علیہ وسلم بیان پہ فرمے دینا واقعی یہ حقیقت ہے جی حقیقت ہے، ادھارا تھی ونجے چراغ سانو روشن کرنا بوندے ہے، اج دے دوری لیٹا بارنیاں بہمیں دیاں نا، رات دیاں شفٹا چل دیاں پہین فیکٹریاں ویچا، بجلی چلی گئی ہے دے کم بم لیٹا روشن تاکہ انہا فیکٹریاں دے کارخانہ ویچا کاروبار دنیا دا نظام آلہ چلتا رہے ونجے، تاریکی تھی ونجے دے بندے دا دل گھبرا ویندے ہے، یکدم اندھیرا تھی گئی دل تے بوجھ آ گئی ہے، قبر اندھیرے دا مرکز ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمے دینا قبر اعلان کرے دی بھئیے ایسے عمل کر کے آ جیرے عمل کرنال اللہ میں قبر دی تاریکی نو روشنی نال بدل لے وے۔ صحابہ حیران تھی گئے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ساری قبر دی تاریکی دے اندھارا روشنی نال کیویں تبدیل تھی سی۔ میالی دے دوستو تانوں مبارک ہوئے کہ دی سہولت ساڑے واسطے سوال صحابہ نے کیتا فائدہ ساڑا تھی گیا۔ صحابہ سوال نہ کرنا فائدہ سادہ کیویں تھی ویا، اللہ کریم دیاں رحمتاں ہوئن صحابہ کرام ہوتے، اللہ اور زیادہ درجے ودھاوے۔ صحابہ کرام عرض کریں دینا حبیب کبریا قبر دی تاریکی ہے، قبر دا اندھارا روشنی تے اجالے نال تبدیل کیویں تھیونے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا صلاۃ اللیل، رات دے ٹائم جس ویلے ستی جاتے اگ توڑی کھل ونجے تے وضو کر کے 2 رکعت نماز پڑھنا تہاڈا کم ہے، قبر دی تاریکی نو روشنی تبدیل کرنا اللہ دا کم ہے۔ کیڑا سوکھا دین ہے، تاشیں دا ٹائم گزر ویندے رات دا۔ ہاں
گپاں دے فضولیات یہ ویلا گزر گیا ہے، اللہ کریم دے سامنے 2 رکعت نماز پڑھن دا بندے نے ٹائم نہیں کڈا۔ حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نا ایک جماعت ہوئے عشاء دی نماز تو بعد جری نیندر کر کے اٹھی کھلوتی ہے، اللہ کریم دے سامنے تہجد دیاں نفلیاں دا پئی کریں دیے، تے دوجی جماعت ہوئے جنوں فائدہ بھی نہیں ہویا تے نقصان بھی نہیں ہویا۔ سننا نہ پوچھا وہ کیڑی اکے پہلی تا فائدے والی، دوستاں غور کیتا ہے، پہلی فائدے والی تے دوجی جماعت جڑے ستے رہ گئے عشاء دی نماز پڑھن تو بعد، نہ انہاں نماز پڑھیے نہ اللہ دی نافرمانی کیتی ہے، انہاں نوں فائدہ ہی نہیں ہویا تے نقصان بھی نہیں ہویا۔ حضرت سلمان فرمایا تیجی جماعت نقصان ہی نقصان وچ۔ سنن والا پوچھا کیڑی جماعت دی نشانی؟ فرمایا جڑے عشاء دی نماز ختم ہون تو بعد اللہ دی نافرمانی وچ لگ گئے ہے، اللہ دی بغاوتاں وچ لگ گئے ہے، زانی زنا وچ، شرابی شراب وچ، بدکار بدکاری وچ، بیٹھ کریکٹر گندے کرتوتاں وچ، انہاں رات گزاری دے نقصان ہی نقصان۔ اللہ اللہ تے حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کو بادشاہ دا وزیر آیا ہے، حضرت مہربانی کرو او میں تانوں سڈانا ہاں بادشاہ دے دربار دے من کے آؤ، ملاقات کرنا چاہتے بادشاہ سلامت۔ عرب والاں دا ایک مقولہ بڑا پیارا ہے، آدن نعم الامیر علی باب الفقیر و بیس الفقیر علی باب الامیر۔ عرب دے لوگاں دا محاورہ ہے، سب تو زیادہ چنگا خوش نصیب خوش بخت و امیر جرا فقیر دے بوئے تے ٹر کے آوے، غریب دے بوئے تے ٹر کے آوے۔ امیر ووٹاں واسطے نا مار کا سن دے بیٹھے ہو، او امیر چنگا ہے جرا غریب دے بوئے تے نظر آوے ووٹاں واسطے۔ ہوں چپ کر بیٹھے ہو، اگے پیچھے کھنے دے نہیں تو کوئی ووٹوں دی لالچ۔ اللہ اللہ میں نے ایک سیاسی بندہ آکھن لگا مولانا عزت تا تواڈی ہوئی اکھے، میں کہا او کیویں؟ اکھے جمعے دا غاز تواڈا مکدا ہے، بیان مکدا ہے، کہڑے بندے میرا نہ لکھے تو کو ہوندے نا محبت نال، کوئی لالچ نہیں، نہ تواڈا نہ انہاں دا، صرف دین دی محبت، اسلام دی محبت، قرآن دی محبت۔ اکھے اساں سیاسی ہیں، در در تے ویندے ہیں، ووٹ منگنے ہیں، دھکے کھانے ہیں، او ہر بندہ گلاں ہی نال کرے ووٹ ہی نہیں دے دے، منتے ہی آپ ونج کرے ہیں، السلام علیکم جی جی مسافے کرے ہیں، لکڑیاں پہنے ہیں، ونج کے الٹا تے کھنے دا ہی کونی پتہ نہیں ووٹ دے سن کے نہیں۔ اصل اکھے عزت ہو نہیں، اصل عزت قرآن والی ہے۔ نعم الامیر والا باب الفقیر، چنگا امیر و بندے اللہ دے ہاں جرا غریب دے بوئے دے گیا کھلوتے ہوں دا حال وال پچھن واسطے، تے بیس الفقیر علا باب الامیر، بہن برا و فقیر بندہ ہے جرا لالا چلا جسبہ گھن کے امیر دے بوئے دے گیا کھلوتے ہیں۔ حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ فرمایا میں بادشاہ دے دربار اجنا مننا چاہتا، وزیر آکھن لگا مہربانی کرو جے کر تساں بادشاہ دے دربار چلے گئے بہوں وڈی جاگیر توڑے نہ کرا چھوڑے سی، بہوں ساری زمین توڑے نہ کرا چھوڑے سی، اپنے دے خرچہ نہ کرے، چلو اپنے مدرسے دے طالب علمہ دے خرچہ کر چھوڑے، مسجد دے اتے خرچہ کر چھوڑے۔ حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ فرمایا وانج وانج بادشاہ نو وانج کے میرا پیغام دے میں، او جاگیراں دا لالچ میں نو دکھاوانا لیا، زمینہ دے میں نو پیشکشاں تے آفراں کرنا لیا، سارے تیرے بادشاہ دی بادشاہی ایک پاسے کٹھی تھی ونجے جرا میں نو تہجد دی نفلیاں دے اندر مزاند ہے، جے کر اے تو آکھ کہ تہجد دی نفلیاں وچ جرا میں قرآن دی تلاوت کرے نا ایک لمحہ دے دے وہ ساری بادشاہی دے بدلے وچ میں اپنی تہجد دی نفلیاں دے قرآن علی لذت دا ایک لمحہ بادشاہی دے بدلے دیون واسطے تیار نا۔ کیا ہے تیری جاگیر تے بادشاہی؟ کیا بادشاہ نو پیغام دے میں اللہ اللہ تے اللہ نے تریجے سپارے دے اندر کیرا منظر بیان فرمایا ہے، الصابرین والصادقین والقانتین
والمنفقین والمستغفرین بالاسحار. اللہ. آیت نمبر 17 سورہ آل عمران 12 فرمایا میرے پیارے تے محبوب بندے صبر کرن والے. بس نا والصادقین سچ بولن والے. تے نمبر 3 والقانتین میں اللہ دی فرما برداری کرن والے. والمنفقین میں اللہ دے رستے دے خرچ کرن والے. تے خیال کرے 10 روپے مسیح تی چلی تے آکڑا بیٹھے ہن مولی صاحب دے کو میں مسیح دا چندہ نہ لینا ہوندا. اللہ اس واسطے مولانا اشرف علی صاحب تھانوی لکھے امیراں تو چندہ نہ کھدا کرو. سن دے پے ہو امیر بندہ 100 روپیہ دے سی نا ہن آکڑا بیٹھے سمجھی بیٹھے میں بہت بڑا کارنامہ کیتا ہے 100 روپیہ مسیح تے دیتا. مولانا تھانوی صاحب رحمت اللہ علیہ نے لکھا ہے 100 روپیہ جڑا امیر دیندا پے اپنا احسان سمجھی بیٹھے وہ 100 روپیہ 10 روپے کر کے 10 غریباں کول گھنو. غریب 10 روپے دے سی اللہ دے نا تے مسجد دے سی الٹا اللہ دا احسان سمجھے سی اللہ تیرا شکر ہے تے میرے 10 روپے اپنے رستے دے قبول کر کے دین. اللہ اللہ پاک صبر کرن تو بعد سچ بولن تو بعد تیری فرما برداری تے حکم منن تو بعد تیرے رستے تے خرچ کرن تو بعد انہاں نیک لوگاں دے دل وچ آکڑ آ گئی ہے فخر آ گیا ہے تکبر آ گیا ہے. اللہ فرمیندے نا نا والمستغفرین بالاسحار. جس ویلے صبح صادق دا ٹائم تھی دے میں اللہ دے سامنے اپنی کمی بیشیاں دی معافیاں منگان والے. اللہ جے ساڈے کول کوئی گھاٹا وعدہ تھی گیا ہے اپنی رحمت نال اللہ ساری کمی بیشی معاف چا فرما. آپ صلی اللہ علیہ وسلم دا سبق یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام. تو اساں سبق پکایا ہے 4 جمعہ دا خلاصہ نمبر 21 نو پھیلاونا ہے. السلام علیکم 10 نیکیاں اللہ لکھ دے سی کیا آکھنا ہے السلام علیکم. تے نمبر 2 کھانا کھواونا دوست مہمان غریب پردیسی دے مسافر. مسئلہ سنی ونجا ہے ساڈا واقف ساڈا تعلق آلہ ساڈا دوست عزیز اس نو کھانا کھوے دے. ایک کہندی روٹی کیتی پے ہو کہندی روٹی پکائی ہے کہ مہمان احباب خیال کرے قرآن و سنت دا مسئلہ سنے شریعت دی گل سنے جس نال میرا تعلق ہے میرا مہمان ہے میرا دوست میرا مہمان ہے میرا رشتہ دار میرا مہمان ہے میرا قریبی بندہ میرا مہمان ہے میرے بوئے تے آ گیا میرا مہمان ہے. تے جیرا بندہ کھاندے پیندے ویلے دسترخوان وچھا بھی ہے کھاندے پیندے بیٹھے ہو اللہ دے نام دا سوالی آ گیا ہے شریعت دا مسئلے انہوں پچھو دے نولا اے اللہ دا مہمان ہے. سن دے بیٹھے ہو دھکے دے کے بھجا چھوڑا جا اے نہیں سوچا دسترخوان جرا بھی چھائی بیٹھا اے میرے مہمان نا جرا کھان پیوان دے ٹائم آ گیا ہے اللہ دا مہمان ہے. اپنے مہمان دی قدر ہے اللہ دے مہمان دا خیال نہیں. نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سیل الرحام رحم دلی کیجیے کرو اللہ اللہ اچھا سلوک کیتا کرو دل کہندا نہ توڑا کرو تے نہ دکھایا کرو. میں آمنا دلال دل جوڑا نہ آیا دل توڑا نہ آیا. تے نمبر 4 سلو باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام. لوگ ستے پے ہوئے نا تے اٹھی کے 2 رکعتاں وی کم از کم چا پڑھو. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اے 2 رکعت دنیا دے معافیہ تو بہترین. آخری حدیث باغ سنے آپ فرمائے اللہ کھل پوندے کیا کھم مارکا اللہ ہس پوندے اللہ مسکراون لگویندے ہے. تے خیال کرے میرے میاں علی دے سامعین دوستو دے بھائیو انج ہسنا نہ سمجھے جی میں تساں تے میں ہسدے ہیں انج نہیں سمجھنا
متا کو جو اللہ انج ہستے انچ بندے کیفیت بیان کی تھی ایمان نہیں رہنا اللہ آپ بہتر جان دے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ حسبون دے صحابہ حیران ہو کی میں آپ نے فرمایا حسن دا مانا خوش سیونا اللہ خوش سی دے تے ہس دے گرے ویلے رات دا ٹائم میاں بیوی ستے ہوئے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا بیوی اٹھیے تے وضو کر کے مسلے تے ون کے تہجد دیاں نفلیاں پڑھن لگیے اپنے خامد نو آکھن لگی تو بھی وضو کر کے اللہ نو جا یاد کر خامد پہلے اٹھے وضو کی دسا تہجد دیاں نفلیاں پڑھن تو پہلے اپنی بیوی نو اٹھا کے آکھن لگا میں تا بہشت برین حاصل کرن دا سامان تیار کرن لگا تو بھی اٹھی تے 2 رکعت نہ جا پڑھ اللہ کریم دے محبوب فرمیندے نا ایک دوجے کو میاں بیوی نیکی دی دعوت دیندے اللہ حسبوں دے خوشی تو تہجد دیاں کے نفلیاں پڑھتے ہیں دعا کرو اللہ کریم اے خوبیاں سارے اندر پیدا چھ کرے وما لینا اللہ رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں